الذي هدانا للإسلام والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد آتينا إبراهيم رشده من قبل وكنا به عالمين آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے، محبت سے باواز بلند پڑھ لیجیے الصلاۃ والسلام سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلى آلك وصحابك يا محمد رسول الله چٹا رنگ للاری جڑا چڑھدا لہندا رہندا چٹا رنگ للاری والا جڑا چڑھدا لہندا رہندا پکا رنگ محمد والا جڑا چڑھدا کدی نہ لہرا پکا رنگ للاری والا جڑا چڑھدا کدی نہ لہرا۔ دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ رب العالمین دی حمد و ثنا، درود ختم الانبیاء لہ تحیت و ثناء بعد۔ عاجزانہ فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک له دی پاک بارگاہ دے اندر کہ رب جل شانہ جل مجدہ الکریم میں بندہ ناچیز نو آپ احباب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور حق مذہب رکھن والے فقیراں دے وسیلے نال ہر شر فتنے تو اپنی رحمت دی دائمی پناہ عطا فرمائے۔ عزیز دوستو، وعدے دے مطابق
آپ احباب دے سامنے جس موضوع تے بیان کرنا ہے اس دا عنوان ہے شان سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دوسری قسط۔ عزیزم گل بات ہو رہی سی پچھلے جمعہ المبارک سے کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ جب غار اپنے قوم والیاں والائے اپنے گھر والیاں والائے تو آپ دا باپ آزر جیڑا سی وہ بتاں دی پوجا کردا سی، بتاں نو گھر دے اندر بنا کے فروخت کردا ہوندا سی۔ تو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کیونکہ پکے معاہد سن، ایک رب تبارک و تعالیٰ نو منن والے سن، رب تبارک و تعالیٰ دی عبادت کرن والے سن، کسے دے نال رب تبارک و تعالیٰ نو آپ سرکار شریف ٹھہران والے نہیں سن۔ آپ دا باپ آزر جڑا ہے بڑا خوش ہویا، میرا بیٹا آ گیا وے تے لہذا میرے کاروبار دے اندر اور اضافہ ہو جائے گا، ہونے بھی بتاں نو ویچے کرے گا۔ تو کی کہندا ہے اے ابراہیم اے بتاں نو لے جا تے لوگاں دے اندر ذرا ویچ کے آنا۔ تاریخ اسلام میرے سامنے پئی ہے، تاریخ تبری میرے سامنے پئی ہے، اللہ دا قرآن میرے سامنے پیا وے، انہاں دے وچوں میرا ماخذ ہے، ذرا بول سبحان اللہ۔ ان حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دا باپ جو دیندا ہے نا کہ جو بت لوگاں دے اندر ویچ کے آؤ اور انہاں بتاں دی جنی تعریف کرو گے اونے زیادہ یہ خدا بھی کریں گے۔ اللہ اکبر کبیرہ۔ پھر ویچن والے ہون حضرت ابراہیم علیہ السلام، یہ تعریف سناواں جڑی آپ نے کیتی ہے، تعریف کی آپ نے انہاں بتاں دا رگڑا پٹیا ہے، سناواں ذرا بول صدقے جاواں قربان جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا۔ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام اپنے باپ دے کولوں بتاں نوں لے کے آپ سرکار لوکاں دی طرف ویچن واسطے روانہ ہو جاندے نے اور ہوکا لاندے نے، آوازاں لگاؤندے نے، اے لوگو اے دنیا والےو اے میرے کول جڑے بت نے اے نہ نفع دیندے نے نہ نقصان دیندے نے، میرے کولوں خرید کر لو۔ اے لوگو اے بت نہ کسے دی حاجت پوری کر دے نے، نہ اولاد دیندے نے، نہ بارش دیندے نے، نہ کوئی مصیبت ٹال دے نے۔ اے لوگو اے دنیا والےو ابراہیم دے کولوں بت خرید کر لو۔ جد لوگ سن دے نے لوگ متنفر ہوندے نے کہ سانو انج دے خدا نہیں چاہیے جڑے نہ فائدہ دیندے نے نہ نقصان پہنچاؤندے۔ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ سرکار جا رہے نے، اسی طرح ہوکا لگا رہے نے۔ گھر دے وچوں ایک مائی سن رہی سی، جدو ابراہیم نو بت وچ دیاں دیکھیا وے، مورتیاں وچ دیاں دیکھیا وے، کہندی ہے او پترا میرا خدا چوری ہو گیا وے، میرا الہ چوری ہو گیا وے، ذرا مینوں ایک بت دے دے خدا دے دے۔ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ سرکار فرما دے نے اے مائی کچھ عقل دا علاج کر۔ آپ فرما دے نے اے مائی صاحبہ جیڑا خدا جیڑا بت اپنی رکھوالی نہیں کر سکدا، اپنے آپ نو نہیں بچا سکدا، وہ تیری مشکل کشائی کیویں کرے۔ صدقے جاواں
جدو مائی نے گل سنی ابراہیم خلیل اللہ علیہ السلام دی، مائی دے دماغ دے اندر گل بیٹھ گئی، گل نے چھوٹ ماری، کہندی ہے اے ابراہیم انہاں بتاں تو علاوہ بھی کوئی الہ ہے وے جڑا میری مشکل کشائی کرے، میری حاجت روا کرے؟ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام فرما دینے، فرمایا اے مائی ہاں او ایک کوئی الہ ہے جڑا میرا بھی رب ہے تیرا بھی رب ہے، میں ابراہیم دا بھی پالن والا بھی تیرا بھی پالن والا بھی، میرے تے ایمان لیا، ابراہیم دا کلمہ پڑھ لے، میرے رب نو من لے جن دا کوئی شریک نہیں، نہ ذات دے اندر نہ صفات دے اندر، وہ یکتا ہے، اس کا کوئی ہمسر نہیں، وہ اکیلا ہے۔ اللہ اکبر کرو، میں ابراہیم تے ایمان لے اور جنت دے اندر چلے۔ اللہ اکبر، ایمان نہ لے ہوندی تے جنت دے اندر کدو جانا سی؟ اللہ اکبر کبیرہ۔ اس طرح ابراہیم خلیل اللہ علیہ السلام سفر کر دیا جا رہے ہیں، بتاں نو بیچ رہے ہیں اور رسی پا کے انہاں مورتیاں نو گلیاں بازاراں تے اندر گھسیٹ رہے ہیں تے کہندے نے لوگو اے تواڈے خدا نے، اے مورتیاں نے، اے بت نے، انہاں نو خرید لو، اے نفع بھی نہیں جے دیندے تے مشکل کشائی بھی مجھے کر دے۔ جاندیاں سفر کردیاں راستے دے اندر دریا جاندا ہے، نہر آ جاندی، ابراہیم خلیل اللہ علیہ السلام انہاں بتاں نو پانی دے وچ ڈبو دے تے کہندے نے جے تسی خدا ہو تے پانی پیو۔ اللہ اکبر کبیرہ۔ آپ سرکار فرما دے نے پانی پیو، پانا انہیں پتا چل جاتا ہے جدو پانی نہ پینا انہاں دا جھوٹا ہونا آپ دے سامنے ظاہر ہو جائے۔ صدقے جاواں قربان جاواں، اللہ لیا غور کرنا۔ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک دن اپنے گھر کے اندر موجود سن، آپ دی والدہ صاحبہ کہندی ہے اے بیٹا ابراہیم نمرود بادشاہ وے وہ آٹا جڑا وے ونڈ رہا وے، گندم لوگاں دے اندر ونڈ رہا وے، کہت سانی بھی پئی ہوئی ہے، جاؤ تسی بھی آٹا لے آو۔ ہن حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ سرکار چل پے دے نمرود ول جا دے، سفر کر دیا آپ سرکار جب جنگل کے اندر پہنچتے ہیں، آپ سرکار نمرود ول آٹا لین نہیں جاتے بلکہ اتھو ریت کا توڑا بھر کے گھر ور روانہ ہو جاتے۔ گھر جا کے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آرام فرمان لگ پے۔ جدو اٹھے نے بیدار ہوئے کہ ویکھ دے نے آپ دی اماں جی آٹا گند رہیاں نے، آپ پوچھدے نے اے اماں جی یہ آٹا کدھروں آیا وے؟ آپ دی اماں کہندیاں نے اے ابراہیم تو ہی تا تھوڑا بھر کے آٹے دا لے کے آیا سی۔ حضرت ابراہیم علیہ السلام فرماتے نے اے اماں جس رب جل شانہ دے توکل کر کے بھروسہ کر کے میں اس ظالم کافر نمرود بادشاہ کی طرف نہیں گیا، اس رب تے بھروسہ کر کے ریت دا توڑا بھر کے آندا وے، اس رب نے میرا بھروسہ نہیں توڑیا، اس رب نے ریت نو بھی توڑا آٹے دا بڑا چھوڑیا۔ صدقے جاواں قربان جاواں، اللہ لیا غور کرنا، یہ سچا مواہد سی، سچا رب نو منن والا سی۔ پھر رب سونا اپنے ابراہیم نو رسوا کیویں ہون دے گا؟ اے سجنا
حضرت جنید بغدادی فرماتے نے، غوث العظم سرکار فرماتے نے، حضرت میاں شیر ربانی بھی فرماتے نے، فرمایا کافراں نو رب دے رہا وے، غیراں نو رب دے رہا وے، پتھر دے اندر کیڑے نو رب تبارک و تعالی رزق عطا فرماندا وے، تے اپنے سجنا نو رب نے بھوکا تے نہیں مار دینا۔ اب فرماندے نے چلیا تو چلتا صحیح رب تبارک و تعالی تے مبارک راستے دے، پھر ویکھی جدھر رخ کریں گا خدائی تیرے پیچھے طواف کر دیا ہے۔ کیونکہ سچے مرد صفائی والے تے جو کچھ کہن زبانوں، سچے مرد صفائی والے تے جو کچھ کہن زبانوں، رب بھی ہو کچھ کرے گا، سچی خبر سانو، رب بھی ہو کچھ منے گا، سچی خبر سانو۔ ہم قربان جاوا میرے ملت کے نوجوانوں کو جو فرمانا، حضرت ابراہیم علیہ السلام انہاں بتاں نوں ذلیل کر کے رسوا کر کے آپ سرکار گھر جاندے نے، اپنے باپ نو ویکھدے نے بتاں دی پوجا کر رہے نے، اپنی قوم والیاں نو ویکھدے نے وہ بتاں دی پوجا کر رہے نے، بتاں نو اپنا الہ تے خدا ماندے نے۔ حضرت ابراہیم علیہ السلام ارشاد فرما دے نے، اللہ اکبر کبیرہ، میرے ملت نوجوانا توجہ فرمانا، اذ قال لأبيه وقومه ما هذه التماثيل التي أنتم لها عاكفون۔ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ سرکار نے جب اپنے باپ اور قوم والوں دیکھا بتاں دی پوجا کر رہے نے، بتاں نو خدا من دے رہے، آپ سرکار نے انہاں نو آکھیا، اپنی قوم والیاں نو آکھیا انہاں اے مورتیاں کی نے جنہاں نو خدا سمجھدے ہو، اے مورتیاں کی نے؟ آپ فرما دے نے جنہاں تے اگے تسی آس مارے بیٹھے ہو، انہاں دی عبادت کردے ہو، پوجا کردے ہو، دسو ابراہیم نو اے کی نے؟ اللہ اکبر کبیر۔ انہاں آپ دی قوم والے کہیں دینے، قالوا وجدنا آباءنا لها عابدین۔ آپ دی قوم والے کہیں دینے بولے اے ابراہیم اسا اپنے باپ دادیاں نو انہاں دی پوجا کردے ہویا پایا وے، تاں اسی انہاں دی عبادت کرنے ہاں۔ حضرت ابراہیم علیہ السلام فرما دے نے، قالوا وجئتنا بالحق ام انت من اللاعبین۔ حضرت ابراہیم علیہ السلام فرما دے نے کافر بولے، کافر کہندے نے اے ابراہیم کیا تسی حق لے کے ساڈے وال آئے ہو، حق لے کے ساڈے وال آئے ہو یا ساڈے نال کھلتے ہو، ساڈے نال مذاق کر رہے ہو؟ حضرت ابراہیم علیہ السلام فرماتے ہیں قال بل ربكم رب السماوات والارض الذي فطرهن وانا على ذلكم من الشاهدين۔
حضرت ابراہیم علیہ السلام فرماتے نے فرمایا بلکہ تہاڈا رب ہوے جڑا آسمان دا رب جڑا زمین دا رب جس نے انہاں نو پیدا فرمایا وے اور میں اس تے گواہ ہاں اللہ اکبر کبیرہ میرے ملت دے نوجواناں توجہ فرما رہا ہوں حضرت ابراہیم علیہ السلام آپ سرکار نے جدو مبارک باتاں کیتیاں کافر رسوا ہو گئے چپ ہو کے رہ گئے آپس دے اندر گلاں کردے نے یار ایک کیسا نوجوان ہے 15-16 سال آپ دی عمر مبارک ہے کہ اسی سارے انہاں مورتیاں نو خدا ماننے پر ایک ایسا نوجوان ہے جڑا ساڈے خداواں دے نال ٹکر لئی پیار اللہ اکبر کبیرہ میرے ملت دے نوجواناں انہاں لوگاں دے کول میلہ لگدا سی میلے دے اندر لوگ جاندے ہوندے سن میلے دے اندر جا کے خرافات کردے سن پکدے سن غیر شرعی کم ہوندے سن اپنے بتاں نو راضی کردے سن بتاں دی پوجا کردے سن حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ سرکار نو لوگ کہندے نے اے ابراہیم چلو ساڈے نال میلے تے چلو اوتھوں دی رونقاں تانوں دکھانے ہاں اسی اپنے بتاں دے نال کی کرنے ہاں خداواں دے نال اوتھے رونقاں ہونگیاں تانوں پتہ چل جائے گا ہن حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام فرماندے نے انی سقیم آپ فرما دے نے اے لوگو میں بیمار ہاں اللہ اکبر محدثین اکرام دی ایک جماعت فرماندی ہے اے میرے ہاتھ دے اندر تاریخ تبری موجود ہے باحوالہ گل پیا کرنا وا اس دے اندر محدثین اکرام دی ایک جماعت فرماندی ہے کہ حضرت ابراہیم علیہ السلام اس وقت حقیقت دے اندر بظاہر کوئی بیماری نہیں سی ہے مگر آپ نے کیوں فرمایا انی سقیم ان کا مطلب ہے تعاون زدہ بیمار آپ نے کیوں فرمایا میں بیمار ہوں اور جھلیا دینی غیرت سی ضمیر زندہ سی دین اسلام دا جذبہ سی آپ نے فرمایا جھوٹ بولنا تا ابراہیم نو گوارا وے پر جتھے غیر شرع کم ہون اوتھے ابراہیم نو جانا گوارا کوئی نہیں خدا دے بندیا ذرا تو ہی حضرت ابراہیم علیہ السلام دی سنت ادا کر کے دکھایا کر جدو میلے ٹھیلے آن کوئی بھی ایسا موقع آوے جتھے غیر شرعی کم ہوندے ہو شرع پاک نو پاس کیتا جا رہا ہوئے پامال کیتا جا رہا ہوئے تو بھی بہانہ بنا لیا کر کہ میں بیمار ہاں تھوڑا حضرت ابراہیم علیہ السلام دی سنت ادا کر کے دنیا تو چلا جائے گا اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ پر وہی گل ایمان والے ہوئی کہندے نے لگدی نالوں ٹوٹ گئی چنگی اے بے قدراں دی یاری لگدی نالوں ٹوٹ گئی چنگی بے قدراں دی یاری او بھلا ہویا لڑ نیڑے چھٹے ساڈی عمر نبی دی ساری اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ
ان عزیزان محتشم توجہ فرمایا دے اللہ دا قرآن بیان فرماندا وے جب لوگوں نے آپ کو دعوت دیتی آپ نے فرمایا انی سقیم میں بیمار ہوں میں نہیں جانا آپ فرماندے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام فرمایا میں نو اللہ دی قسم آپ اللہ دی قسم اٹھا رہے نے فرمایا میں تھوڑے بتا دا برا ضرور چاہاں گا تھوڑے بتا دے نال برا ضرور کراں گا فرمایا بعد اس کے کہ تسی پیٹ پھیر کے آ جاؤ اللہ اکبر کبیرہ ان لوگ چلے گئے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ سرکار کوہارا لیا اونا دے عبادت گاہ دے طرف اونا دے خداواں دے طرف اونا دے بتاں دے طرف ابراہیم روانہ ہو جاوے جدوں اونا دی عبادت گاہ کے اندر پہنچ دے نے ابراہیم علیہ السلام فرما دیں میں نو بھوک لگی ہے اگر تسی خدا ہو تو میں نو کھانا دو مورتیاں سن پتھر سن کتھوں جواب آوے آپ فرما دیں میں نو کپڑے چاہی دے اگر تسی خدا ہو تو میں نو کپڑے دے ہو میری فلاجت پوری کرو جدو جواب نہیں آیا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کوہاڑے دے نالے بتانو کافران دے خداوانو پاس کر کے رکھ دے تے جڑا سارے تو بڑا خدا سے نا ان دے موٹے تے حضرت ابراہیم علیہ السلام کو ہرا رکھا ہے فرمایا آن گے تے آکے اندے کو پوچھیں گے تے پھر ابراہیم تبلیغ اسلام کرندہ موقع مل جاوے گا اللہ اکبر کبیرہ اللہ تا قرآن بھی گل بیان کرتا ہے سورۃ انبیاء صدقے جاواں قربان جاواں اللہ تبارک و تعالی ارشاد فرماندا ہے وَجَعَلَهُمْ جُزَزًا إِلَّا قَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ فرمایا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے انہاں سارے خداواں دا چورا کر کے رکھ دیتا اے اللہ دا قرآن بیان کر رہے ہیں اج سانوں کہندے نے مولوی صاحب چشتی صاحب تسی سخت بڑے ہو ذرا نرم ہو کے رویا کرو کسے نو کچھ نہیں آکھنا چاہیدا آئی ایم گڈ مسلم تو اپنا سنبھال تینو دوجے نال کی میں آکھیا چلیا یا کلمہ نبی دا چھڑ دے یا ملت ابراہیمی چھڑ دے یا دین اسلام دے نال منافق بازی چھوڑ دے اللہ دا قرآن بیان فرماندا وے ابراہیم خلیل اللہ علیہ السلام نے ماسا نرمی اختیار نہیں کیتی ماسا منڈا نہیں کیتا کہ یارے نہ دے خدا نے آخر انہاں دی عبادت کر دے نے اور آپ سرکار پکے موحد سن ایک رب تبارک و تعالی دی عبادت کرن والے سن اللہ دا قرآن بیان فرماندا ہے سورۃ انبیاء دے اندر فرمایا ساڈے ابراہیم نے انہاں دے خداواں دا چورا کر کے رکھ چھوڑیا وہ بھی کوہاڑے دے نال اگے رب تبارک و تعالی ارشاد فرماندا ہے الا کبیر اللہم فرمایا کونا دے اندر جڑا وڈا سی خدا انہاں پتاں دا انہاں کافراں دا لعلہم الیہ یرجعون حضرت ابراہیم علیہ السلام نے کوہاڑا اس وڈے خدا موڈے تے رکھ دیتا فرمایا کافر آن گئے تے اندے کول کچھ پوچھن گے تے مینوں تبلیغ اسلام دا موقع مل جائے گا حضرت ابراہیم علیہ السلام فرماتے ہیں جب کافر واپس آ گئے اپنے بتاں دا حال ویکھدے نے چورا ہویا دیکھدے نے تے کہندے نے قالوا من فعل هذا بآلهتنا إنه
لمن الظالمین۔ کافر بولے کیڑا ہے جن نے ساڈے خداواں دے نال کم کیتا وے، ساڈے خداواں دا برا حال کر دتا وے۔ انہ لمن الظالمین، بے شک وہ بڑا ظالم ہے۔ اللہ تبارک و تعالی ارشاد فرمانا وے قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم۔ انہاں دے وچوں ایک کچھ لوگ بولے کہندے نے ایک نوجوان ہے جڑا ساڈے خداواں نوں برا بھلا کہندا ہوے، ساڈے خداواں دے نال اچھا برتاؤ نہیں رکھدا، ابراہیم اوندا نام ابراہیم ہے۔ اللہ اکبر کبیرہ۔